بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی سب ویوورز خیریت نال ہو گئے. دوستو جڑے دوست نویں ہو اپنے چینل ضرور سبسکرائب کر لو لائک کر لو تاکہ تواڈے تک ساڈی مزید ویڈیوز پہنچدی رہن. دوستو اس ماہ دی اگے ویڈیو اپلوڈ کیتیاں سن چوائی دی وی سون تو پہلے دی وی سون دی وی آندیاں دی وی سب جانوراں دی ویڈیو اسی طرح اپلوڈ کرنے ہیں. تے ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک بھائی اور نصیب کرے جی چونی پینی چگنی دے دے جی. تے بہت اچھا جانور ہے وڈی ماج ہے دوجا سوہ سوئی مگر کٹا سو جی تے تازی ماہی سوئی ہے جی. اللہ پاک انہاں نصیب کرے جی خیری آفیت انہاں تک پہنچے جی. دو دن ہو گئے نے ماہی تے انہاں دے چھڈی. اصل کل بینک بند سن جی پیمنٹ واسطے. اج بینک کھلے صبح انہاں پیمنٹ آن لائن کرائی ہے جی. تے چلی جی گجرات ہے ماہی جانی جی. گجرات تو بھی اگے کو پنڈ ہے اتنے جانی. اللہ پاک خیر و آفیت نہ لے کے جائے جی. دوستو ساری لوکیشن ہے ضلع سرگودا تھانہ جاوریاں چک حیات پور بیرا انٹرچینج سالم انٹرچینج کے نزدیک جی. تو جڑے دوست جڑے پائی جانور لینے دے جانور خوش خواہش مند نے اور رابطہ کر سکتے ہیں. یہ تو علاوہ بھی سارے کو جانور ہر قسم کا جانور آتا ہے. تو انشاءاللہ تمہیں اچھے لگتے ہونے دے جانور بھی. ویڈیو بھی لائک ضرور کرو اپنی ویڈیو نو. اللہ پاک مالکان دے نصیب کرے جی. بہت اچھی چوٹی سی. یہ تو علاوہ دوستو اس ٹائم ساڈے کول دو مجھا اور کھڑیاں نے. تے ایک مجھ دی میں ویڈیو اپلوڈ کر دیتی. اس تو پہلے بھی ایک دی اپلوڈ کیتی سی. تے دوویں مجھا چنگیاں نے. باقی نے نصیب ساڈے کول تواڈے نصیب نہیں بننے تواڈے کول ساڈے نہیں بننے. دوستو ویڈیو ضرور لائک کرو. بڑی محنت کرنے ہاں ویڈیو بنان لگے ہاں ویڈیو اپلوڈ کرن دے ہاں. تے اے حوصلہ افزائی ہو جاندی جی. دوستو ساڈے نمبر نے 0341-692-3205. ایک جائز دا نمبر ہے 0-300-896-3690. دوستو میرا باہر دا نمبر ہے 0-58-050-53-83. واٹس اپ ایمو میسنجر تے دوستو رابطہ کر سکتے ہو. اس تو علاوہ دوستو ساڈے فیس بک پیج نے فیس بک اکاؤنٹ نے اتوں بھی تسی رابطہ کر سکتے ہو فالو کر سکتے ہو لائک کر سکتے ہو سبسکرائب کر سکتے ہو جی تاکہ تواڈے تک ساری مزید جانوراں دی ویڈیو پہنچدی رہے. ٹھیک ہے دوستو اگلی ویڈیو تو اجازت چاہواں گا جی. اللہ حافظ. اپنا خیال رکھو جی. دعاواں چ یاد رکھو جی. اے راجہ صاحب راجہ حسین جرمنی دی کیا سی جی. اے تھڑے شڑے دا جی اپنا سیٹ کر چھڈو جی ڈانگراں دا لاہنا چاڑنا واسطے جی. تے ماشاءاللہ جی ٹھیک کر دیتا نے ریت بجری سیمنٹ جی وہ اٹا شٹا لا کے پکا نظام بنا چھڈیا نے جی. تے باقی خیر ہوئے میرے دوستو. اللہ پاک بہتر کرے دا بہتر تو بہتر کرے دا جی. اللہ حافظ دوستو. اگلی ویڈیو تک انشاءاللہ پھر ملان دے جی. اللہ حافظ. پڑھنا پتھرا میری گل کرا دعا کے خیر سے رونا.